کاٹھ دی کنی نہیں، سید سنی نہیں. خیال رہے، پہلو میں بیان کیتی سی لیکن میاں گھنگ والیاں دی کرامت بیان کیتی سی. میاں گھنگ والے سرکار نے بھی اسی طرح دی کرامت وکھائی سی، لیکن انہاں تو صدیاں پہلو حضرت میرا موج دریا بخاری رضی اللہ تعالی عنہ کرامت ظاہر فرما چکے نے. سرکاراں دی محفل دے اندر بیٹھ گئے، ایک شخص آکھدا ہے کاٹھ دی کنی نہیں، سید سنی نہیں. کاٹھ دی کنی نہیں، سید سنی نہیں. کاٹھ دی کنی نہیں، سید سنی. آپ سرکار توجہ ہے، ایک گل سنی تے نال ہی او منکر کہندا ہے پہلو نے سندے تھا سجدہ نو اگ نہیں ساڑ دی، پر ہن کدی نہیں ویکھیا کتھے سید رہ گئے. بابے موج دریا پہلو ہی موج سن، موج دریا سن. موج جائے آپ فرماندے نے لیا وہ کاٹھ دی کنی، کاٹھ دی کنی آ گئی، لکڑاں بالیاں گئیاں. بابے ہو رہا ہن کیونکہ انہیں آخیا سی پہلو سجدہ نو اگ نہیں سی لگدی تے ہن کتھے رہ گئے. آپ نے کی کیتا، اپنے دوویں پیراں دے نال چولہا بنا لیا اگ دا. دوویں پیراں نو چولہا چا بنایا ہے، اتے ہانڈی لکڑی دی تر دتی، تھلے اگ تر دتی، چاول پکا دیگ پاسے کیتی. آپ فرماندے نے دس منکرا کاٹھ دی کنی بھی بن گئی اور سید سنی بھی بن گیا، وہ پیر دی چل بن گئی. پتا لگا ہن بھی سید سچے ہیں تے سید سنی ہو سکدا ہے، سنیاں تو باہر کدی سید نہیں ہو سکدا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. توجہ ہے، یہ مطلب ہے ہر پاسے سید نہیں سمجھنے چاہیے، سید ہوندے ہی سنی نے، سید ہوندے ہی سنی نے. آپ نے بخا دیتا کہ کی آنا ہے لکڑ دی ہانڈی نہیں بندی، انہیں گل بنائی نا کاٹھ دی کنی نہیں، اتوں وزن چا جوڑیا سنی دے کنی دا، کہندا وہ کنی نہیں ادھر سنی نہیں ہو سکتا سید. آپ نے فرمایا لے، آپ نے قدم مبارک رکھے، پیر اگے کر کے اتنے کنی رکھ دیتی، تھلے فرمایا لے پک گئی. اب بول دے نہیں. اللہ اکبر و کبیرہ. ہائے ہائے ہائے. توجہ ہے، یہ میرا موج دریا بخاری بابے نارے دے والد دی گل ہے. کنہاں دی؟ یہ انہاں دے والد گرامی نے. یقین کرنا انہاں دا ہر بزرگ اتے جیڑے نو میں کھولا انہاں دا ایک پورا موضوع بن جائے گا. اور حوالہ سن لو، خزینۃ الاسفیاء، عظیم مورخ محقق صوفی عالم فقیہ مولانا مفتی غلام سرور قادری لاہوری رضی اللہ تعالی عنہ. ذہن وچ رکھنا 100 سال تو اتے ہو گیا ہے انہاں نو دنیا تو وفات فرمایا. بہت بڑے قادری سلسلے دے ولی ہوئے نے، فقیر ہوئے نے. تے تاریخ صوفیاء اولیاء انہاں لکھی ہے، او دا نام ہے خزینۃ الاسفیاء. فارسی دے اندر
افغانستان دا پرانا چھاپا نا چیز دے کول مدھم جے لفظاں کاغذاں نال موجود ہے. یہ گل اودے چ لکھی. اور ہور حوالہ سنو، دارا شکو محمد دارا شکو اورنگزیب عالمگیر دے بھائی، اورنگزیب عالمگیر دے بھائی دارا شکوہ نے کتاب لکھی ہے اولیاء دے حالات دے اتے. میاں میر دے مرید سن. میاں میر لاہوری جان دے ہو، قادری سلسلے دے بہت کرنی والا ولی ہویا ہے، بہت پیارا اللہ دا ولی ہویا ہے میاں میر سرکار. ہائے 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 اللہ. اج ہی انہاں دا پڑھ رہا سا سفینۃ الاولیاء فارسی دے اندر دارا شکوہ نے لکھی اولیاء دے حالات دے. اور یہ مرید خاص مرید سی میاں میر دا. یہ دارا شکوہ مرید سی، اورنگزیب عالمگیر دا بھائی سی سکا تو مرید سی میاں میر دا. انہیں خود لکھیا ہے کہ میاں میر دے حالات دوتے میں مستقل کتاب لکھی جدا نام سکینۃ الاولیاء ہے. اس دے اندر عجیب گل انہیں لکھی میاں میر سرکار دے بارے. آپ کوٹھے دی چھت دے اوتے سوندے ہوندے سن، گرمیاں وچ بیندے ہوندے سن، اللہ اللہ کردے ہاں رات اوتھے گزار چھڑنی. خادم ایک رات اتے جاندا ہے، پہلو بھا کے آوندا ہے، پھر تھوڑی دیر تو بعد جاندا ہے. آپ فرماندے نے او وضو دا پانی رکھ جائیں، مصلا چھڈ جائیں. وہ مصلا چھڈ گیا تے پانی نہ رکھ گیا، بھول گیا ادھی رات نو ویکھے تے میاں صاحب اتنے کوئی نہیں، میاں میر سرکار اتنے کوئی نہیں. حیران ہویا، تھلے آیا بھئی ویکھاں حجرے شریف وچ مت آ گئے ہون. اوتھے آن کے دیوا بالیا، حجرے وچ بھی کوئی نہیں. بڑا پریشان ہویا بھئی میاں صاحب کدھر گئے. سویر ہوئی تے آپ حاضر ہو گئے. عرض کردہ لجپالا کدھر تشریف لے گا؟ سرگی دا وقت ہویا. آپ فرماندے نواز دیندے نے پانی لے آؤ. پانی لے آندا، وضو کیتا، تہجد پڑھی. پوچھا حضور کدھر گئے تھو؟ آپ فرماندے نے دسنا تینوں ہے لیکن ایک شرط ہے، راز کسے دے اگے کھولی نہ، میرے جیوندیاں راز کھولی نہ. عرض کردہ سونے عہد ہو گیا نہیں کھولاں گا. فرمایا راتی بیٹھیا خیال ہو جائے میں اس غار دے اندر پہنچا جنوں غار ہرا آکھدے نے. اللہ فرمایا غار ہرا وچ جا پہنچیا واں، اج راتی اوتھے ہی بیٹھا رہیا واں. فرمایا جیڑا رب دا قرب، جیڑا اللہ دا قرب غار ہرا وچ بہن نال ملدا ہے او تے چلیاں وچ بھی نہیں ملدا. فرمایا لوگاں نو اس دا پتہ ہی کوئی نہیں. دارا شکوہ پہ لکھدا ہے، اپنے مرشد دی گل پہ لکھدا ہے. میاں صاحب فرماندے میاں میر فرمایا اے غار ہرا دے اندر رات گزاری. او قربان جاواں اللہ والیاں دے شان تو، زور تو، طاقت تو جہازاں دے پہنچن والے 5 گھنٹے لاؤن تے او بھی کوئی پتہ نہیں جہاز پڑدا ہے کہ نہیں، راہ وچ ڈگ جاوے. قربان جاواں اللہ والیاں تو رات بیٹھن کوٹھے دی چھت دے تے گزارن غار ہرا وچ تے تہجد واپس لاہور وچ ادا فرماؤ. توجہ ہے، بولو اللہ اکبر. ہاتھ ہے اللہ کا
ارے بندے مومن کا ہاتھ ہے اللہ کا، بندے مومن کا ہاتھ غالب و کارآفریں، کار کشا کار ساز۔ سخی باؤ فرماندا ہے میں شہباز او کرا پروازاں، او میں شہباز کرا پروازاں، وچ افلاکی کرم دے افلاطون ارسی تو ورگے ورگے افلاطون ارسی تو ورگے، میں اگے کس کم دے ہوں